مسکرا روزے وچ بیٹھا تے آ کے یوں بیاں کرتے ہیں سننے دا کیڑی شہزادی دا ذکر خیر کرن لگا جڑی سیدہ طیبہ طاہرہ عابدہ مخدومہ کائنات ملکہ فردوس بری جڑی نبی پاک دی گود میں کھیل دی رہی ہے صدقے فاطمہ تیرے نصیبات ہو اگر دنیا دارہ دے گھر بچی پیدا ہو جائے اپنے مقدراتے ناز کر دے اپنے بختاتے ناز کر دے تینوں پتہ نہیں اللہ نے منوں بیٹی عطا کر دیتی ہے پر سیدہ فاطمہ یو بیٹی ہے جڑے رسول دے ہتھاں تے لوریاں لیندی رہی ہے رسول دے ہتھاں تے لوریاں لیندی رہی ہے میرے آقا علیہ السلام فاطمہ دا متھا چوم لین کدی سرکار سیدہ فاطمہ دا رخسار چوم لین کدی میرے آقا سیدہ فاطمہ دا گلا چوم لے دیا نے ویکت صحیح خدا دی قسمیں میں تو جناب فاطمہ دا ذکر خیر کی کرانگے ویکت صحیح جنہ دا بابا ہوئے امام الانبیاء فاطمہ دا تیرا تعارف کیے فرما دیا نے لوگو تو آج جڑا بابا ہوئے امام الانبیاء جڑا آوے تے سارے نبی کھڑے ہو جان جنہوں عرشہ تیرا بلاندہ میرا او بابا جے جنہوں کیا جاندہ سلطان الاولیاء جدے بارے اللہ فرماندہ وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ مسلمانوں ذرا توجہ دینال میری بات سماعت فرمایا جے تاکہ میں وشال بھی پڑھنا ہے کتے پہلے میں اپنی پٹڑی تو اتر کے دینا جاما اس قسم دا انداز رکھے آجے سیدہ فاطمہ فرماؤ دیا نے لوگو میرے بابے ورگا کسے دا بابا نہیں میرے باپ درگا کسے دا باب کوئی نہیں صدقے فاطمہ تیرے پیران دی توڑ تو اگر منو او موقع نصیب ہو جاندہ تیرے پیران دی توڑ چم کے اپنی آنکھاں دا سرما بنا لیندہ ایویں بابے سادی نے نہیں آکیا الہی بہا کے بانی الہی بہا کے بانی مسلمانوں جڑا نبی پاک دا غلام باوا دے بلاندی آکے الہی بہا کے بانی کے بر قول ایمان کو اگر دعوت میرا دی کنی ور قبول منو دستو دامان رسول منو دستو دامان منو دستو دامان ماہ رمضان شریف تے جمعہ تے اندر بیٹھن دی اور نماز پڑھن دی اللہ نے توفیق عطا فرمائی دعا ہے مزید رب العالمین ماہ رمضان دیاں برکتاں رحمتاں لٹن دی اللہ توفیق عطا فرمائے آج پہلا روزہ ہے سرکار دی لاڈلی بیٹی سیدات النساء حضرت سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا حضرت سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا آپ دا یوم وصال انشاءاللہ میں اور تسی مل بیٹھ کے انشاءاللہ گلاں کریں گے اللہ رب العالمین مخدومہ کائنات دے ذکر دا صدقہ عالم اسلام دی خیر فرمائے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت اللہ ارشاد فرماندہ محبوب تیرے رب نے ارادہ فرما لیا ہے کہ اہل بیت تو ہر قسم دی پلیتی ہر قسم دا رجس ہر قسم دی ناپاکی دور کر دئیے اور ناپاکی دور کر کے اس طرح پاک کر دئیے جی میں پاک کرندہ حق ہوندہ ہے اللہ تعالیٰ نے اہل بیت رسول نو
ہر قسم دے رجس تے ناپاکی تو پاک رکھے ہے، خاندان رسول دے قریب کوئی گناہ، کوئی عیب، کسی قسم دی کوئی غلطی کوتاہی اللہ تعالیٰ نے ہر قسم دے رجس تو پاک کر دیتا ہے۔ اور اللہ ارشاد فرماندا ہے پاک اساں اس طرح کیتا ہے کہ جس طرح پاک کرندہ حق ہوندا ہے، حق ادا کر دیتا ہے پاک کرنے دا۔ اس خاندان وچوں حضرت سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا، جس نو میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا لوگو فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے، فاطمہ کوئی عام معمولی عورت نہیں، یہ محمد دے جگر دا ٹکڑا ہے۔ محمد دا دل ناراض ہو گیا، فاطمہ ناراض ہے، فاطمہ ناراض ہو گئی، محمد ناراض ہے۔ لوگو میرے محمد دے جگرے دے نال پیار کرے آجے، محبت کرے آجے، ایدی محبت دا پٹا اپنے گلے وچ پا لینا۔ اور الحمدللہ اہل سنت و جماعت ایک ایسا مسلک تھی، ایک ایسی جماعت تھی کہ نبی پاک دے تمام اہل بیت دے نال پاک بھی مند ہے تے پیار بھی کردہ ہے، پاک بھی مند ہے تے پیار بھی کردہ ہے تے پاک بھی مند ہے۔ تمام اہل بیت رسول نو نبی پاک دے گھر والیاں نو او دے چ نبی پاک دی جوائی ہون، نبی پاک دے سورے ہون، نبی پاک دیاں بیٹیاں ہون، نبی پاک دیاں بیویاں ہون، نبی پاک دے نال تعلق رکھن والے کوئی بھی ہوئے، بلکہ میرے آقا نے ایتھوں تک بیان فرما دیتا کہ ہر کلمہ پڑھنے والا مومن متقی صالح آدمی جیڑا میری اہل بیت وچوں ہوئے گا، میری اہل بیت وچوں ہوئے گا۔ باقی حسب نسب جیڑا ہوندہ ہے او دے وال وکھیا جائے تو حضرت فاطمہ دے نال کوئی ملن نہیں لگا، مولا علی دے نال کوئی ملن نہیں لگا، مولا حسن دے نال کوئی ملن نہیں لگا، مولا حسین دے نال ملن نہیں لگا، اہل بیت اطہار دے نال کوئی ملن نہیں لگا، حضرت اماں عائشہ صدیقہ نو کوئی ملن نہیں لگا، حضرت حفصہ دے نال کوئی جنا مقابلہ نہیں عورت کر سکتی۔ جدو قرآن نے کہہ دیتا یا نساء النبی لستن کاحد من النساء، اے جہان دی عورتوں جگیردار ہوو، پاویں بڑے بڑے گھرانے دیاں ہوو، محمد دے گھر والیاں عورتاں دے برابر تسی کدی نہیں ہو سکدیاں۔ حضرات اہل بیت تے پاک نے، پر وہ بھی تے ایسے نا جنہوں میرے آقا نے غلام ابن غلام ابن غلام ابن غلام 20 مرتبہ وکدہ وکاندہ آقا دی بارگاہ آیا، سرکار دی بارگاہ بیٹھے، حضور نے فرمایا انا سلمان منا اہل بیت، اس سلمان نے غلام نہ سمجھیا جے، سلمان میری اہل بیت وچ اٹھے گا، بولو سلمان میری اہل بیت وچ اٹھے گا۔ انہوں کوئی معمولی نہ جاننا، انہوں عام نہ جانیا جی۔ حضرات سلمان بھی تے اہل بیت بڑھ گیا نا، اور بلکہ میں اس طرح کہاں گا کہ ہر نبی دا غلام امتی جیڑا سید ہوئے اور عاشق رسول ہوئے او اہل بیت وچ اٹھایا جائے گا۔ اللہ تعالیٰ اہل بیت دا ادب کرن دی توفیق عطا فرمائے۔ میں بارہا مرتبہ عرض کر رہے ہیں اور کر دیا رہنا میری زندگی چوئے کہ اہل بیت نو رب تعالیٰ نے ہر قسم دے عیب، ہر قسم دا رجس، کوئی شیطان اہل بیت دے قریب نہیں آ سکدا، کوئی آن کے وسوسہ نہیں پا سکدا۔ رولے پائے دے جی مولا حسن دی بیوی نے زہر دے دیتا امام حسن نو، اور امام حسن چاسے وچ آ گئے، یزید نے کہا میں تیرے نال شادی کر لانگا۔ حضرت مولا حسن دی ایک شادی نہیں، عام کو 200 شادیاں نہیں، اور حضرت مولا حسن نے جس بیوی نو طلاق دے کے توری ہے، معتبر طریقہ اٹھا کے بیک لو، مولا حسن دے کولو طلاق لین والی بیوی ایک گھنٹے واسطے یا ایک رات واسطے بھی امام حسن دے نکاح وچ آن والی بیوی نے دجا نکاح نہیں فرمایا، ساری زندگی یاد امام حسن وچ کاری گزار چھڑی ہے، ساری زندگی یاد حسین یاد حسن وچ گزار چھڑی۔ حضرات اتنا ذہن نشین بات کر لو، امام حسن ہون یا امام
حسین ہون، اہل بیت اطہار ہوئے، کوئی بھی نبی پاک دی بی بی ہوئے، سب پاک نے، بولو سب لوگاں نے تے حضرت بی بی زینب دے موقع تے بھی نبی پاک دے اعتراض کر دیتا سی۔ اگر آپ دا مطالعہ وسیع ہوئے تے 22واں پارہ ہے، 22واں پارہ، اور جتھے نبی پاک دی ازواج دا ذکر چل دے او ترجمہ پڑھ کے ویکھ لو نبی پاک دی بیویاں دے بارے چ لوگاں نے نبی پاک تے بھی اعتراض کیتا کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم اپنا بیٹا زید بن حارثہ اپنی بہو بنا کے زینون لے آئے، محمد شدائی ہو گیا۔ لوگاں نے جناب زینب پاک تے بھی اعتراض کر دیتا ہے۔ اعتراض کرنے والے اور نے الحمدللہ بغدادی مسجد میں آنے والے اسی سب نو منن والے ہیں۔ ہن پھر ہاتھ بننا، ہر روٹین اپنی روٹین نو بدل، جس طرح تھوڑا جا پیچھے ہو جایا کرو، ہر مطلب یہ نہیں ہوندا کہ اہل بیت رسول نبی پاک دے گھر والے میں دسن ڈیا کہ تمام کی نے ایڈا ٹلا پاک نہیں ہے جنہ آکھن ڈے ہو، تمام کی نے اجے بھی پچھلے نہیں بولے، تمام کی نے جیڑا اودا دے بارے نپاکی دا تصور بھی کرے ساڑھے نزدیک کو مسلمان رہ سکدا نہیں رہ سکدا الحمدللہ۔ اور اہل بیت دا ذکر قرآن نے کیتا ہے، اللہ دا قرآن بیان کردہ ہے قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى فرمایا سونیا مٹھی جی زبان دے نال اعلان کر دے میں تواڈے کولوں کچھ نہیں منگدا، کسے چیز دا سوال نہیں کردا، کسے معلومات دا سوال نہیں کرانگا، الا المودۃ فی القربى، اہل بیت دی محبت مانگنا وا، اہل بیت دا پیار مانگنا وا، اہل بیت دا عشق مانگنا وا۔ او کلمہ پڑھنے والیو میری بیٹی دے نال پیار کرے آجے، کلمہ پڑھنے والیو قرآن لے کے دتا ہے رب دے کولوں میرے علی دے نال پیار کرے آجے، او کلمہ پڑھنے والیو میرے موڈیاں تے کھیلن والے حسین دے نال پیار کرے آجے، حسن دے نال پیار کرے آجے، میری سیدہ فاطمہ دے نال پیار کرے آجے۔ اللہ تعالیٰ نے ہر قسم دی رجس تے نپی کی نپاکی نہ تو پاک کا پائنا نپا دور کر دیتا ہے، ہر قسم دی نپاکی دور کر دیتی، ہر قسم دا رجس نہ تو دور کر کے انج پاک کر دیتا ہے جی میں پاک کرنے دا حق ہوندا ہے۔ اللہ دا قرآن بیان کردہ عنکم الرجسا عنکم الرجسا اہل البیت بھئی نکرا لیا بھی روزے رکھے نے تو اچھی آکھو سبحان اللہ۔ میں تو انہوں تانگ نہیں کرنا تو آڑیاں وکھیاں ہوں جو وڑن ڈنگیاں نے پہلے روزہ نے پریکٹس نہیں ہوئی ہے جی۔ اللہ دا قرآن میرے وال بیکھی جو کوئی گالی بیکھو اللہ دا قرآن بیان کر دے عنکم الرجس اہل البیت، اسا ہر قسم دی ناپاکی دور کر کے انج پاک کر دیتا جی میں پاک کرن دا حق ہوندا ہے۔ میرے اعلیٰ حضرت فادر بریلوی بول اٹھے آپ فرماندے کہ ہونے کی پاکی کا خدائے پاکی کرتا ہے بیان۔ اعلیٰ حضرت انکم الرجسا دا ترجمہ کیتا اور اہل البیت و یطہرکم دا ترجمہ بیان کیتا۔ اعلیٰ حضرت فرماندے ہونے کی پاکی کا خدائے پاکی کرتا ہے بیان، آیا تطہیر سے ظاہر ہے شان اہل بیت، آیا تطہیر سے مل کے آکھ لو آیا تطہیر سے ظاہر اسے اہل بیت دی غلامی دا پتہ لے کے جنت والنارے ماردہ جانے گج وج کے کوئی آیا تطہیر سے ظاہر ہے شان
حضرات گرامی پھر اعلیٰ حضرت رحمت اللہ تعالی نے کمال کیتا ہے، انہاں دے بھائی بول اٹھے، کیڑی اہل بیت فرمان رہے بے اجازتی جن کے گھر جبرائیل بھی آتے نہیں، قدر والے جانتے ہیں قدر و شان۔ گھج واجے کیا کوئی ایڈا ٹھلا اہل بیت نہیں کہنا چاہیے، قدر والے قدر و بے ادب گستاخ فرقے کو سنا دے اے حسن، یوں بیان کرتے ہیں سنی داس۔ اول تے ادھر آؤندا کچھ جے کوئی چڈو دا پھنڈیا آیا جے تے او ویکھ کے آکھے گا باقی انجی بیان کر دے سنی اہل بیت، گج وج کے کھڑک کے آکھی یوں بیان کرتے ہیں سنی داس۔ اسی کسی دا انکار نہیں کرنے والے، سرکار دیاں چار صاحب زیادہ میں منن والے ہیں، سرکار دی ازواج مطہرات میں منن والے ہیں، خلفائے راشدین بھی منن والے ہیں، حضرت مولا علی دے 18 پتران بھی منن والے ہیں۔ اسی 2 دیار لے کے 16 دا انکار نہیں کر دے، اسی 3 بیٹیاں دا انکار کر کے ایک نو نہیں مان دے، اسی حضرت خدیجہ الکبریٰ تو لے کے حضرت بی بی زینب پاک تک تمام دے درد غلامیاں، حضرت مولا علی دے درد غلامیاں، اسی تے گھر والیاں بھی منن والے ہیں، اسی در والیاں بھی منن والے ہیں، اور مان کے کہنے یوں بیان کرتے ہیں سنی دا۔ اتنا جمع غفیر ہوئے تے تواڈی ٹھلی آواز ہوئے، اہل بیت شہزادے بھی سن کے راضی ہو جان۔ واقعی اہل بیت یا علی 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 کرنے والے تے فاطمہ دے دامن دا صدقہ منگن والے بیٹھ کے پردے پہنے یوں بیان کرتے ہیں سنی دا۔ حضرات گرامی ادھر دیوانے بیٹھے جڑے مینوں ویکھ کے مسکران تے دل ایڈا بکرے وانگو جوان ہو جاندا ہے، بالکل شڑیند بن کے بیرنا تے اے بھی مزہ کوئی نہیں، نالے مسکرا روزے وچ بیٹھا تے آ کے یوں بیان کرتے ہیں سنی دا۔ کیڑی شہزادی دا ذکر خیر کرن لگا جڑی سیدہ طیبہ طاہرہ عابدہ مخدومہ کائنات ملکہ فردوس بری جڑی نبی پاک دی گود میں کھیل دی رہی ہے، صدقے فاطمہ تیرے نصیبات ہو۔ اگر دنیا دارہ دے گھر بچی پیدا ہو جائے، اپنے مقدرات تے ناز کر دے، اپنے بختہ تے ناز کر دے، تینوں پتہ نہیں اللہ نے منوں بیٹی عطا کر دیتی ہے، پر سیدہ فاطمہ یو بیٹی ہے جڑے رسول دے ہتھاں تے لوریاں لیندی رہی ہے، رسول دے ہتھاں تے لوریاں لیندی رہی ہے۔ میرے آقا علیہ السلام فاطمہ دا متھا چوم لین، کدی سرکار سیدہ فاطمہ دا رخسار چوم لین، کدی میرے آقا سیدہ فاطمہ دا گلا چوم لے دیا نے۔ ویکت صحیح خدا دی قسم میں تو جناب فاطمہ دا ذکر خیر کی کرانگے، ویکت صحیح جنہ دا بابا ہوئے امام الانبیاء، فاطمہ دا تیرا تعارف کیے فرما دیا نے، لوگو تو جڑا بابا ہوئے امام الانبیاء، جڑا آوے تے سارے نبی کھڑے ہو جان، جنہوں عرشہ تیرا بلاندہ میرا او بابا جے، جنہوں کیا جاندہ سلطان الاولیاء، جدے بارے اللہ فرماندہ وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔
مسلمانوں ذرا توجہ دے نال میری بات سماعت فرمایا جے تاکہ میں وشال بھی پڑھنا ہے کتے پہلے میں اپنی پٹڑی تو اتر کے دینا جاواں اس قسم دا انداز رکھیا جے سیدہ فاطمہ فرماؤندیاں نے لوگو میرے بابے ورگا کسے دا بابا نہیں میرے باپ درگا کسے دا باپ کوئی نہیں صدقے فاطمہ تیرے پیران دی توڑ تو اگر منو او موقع نصیب ہو جاندا تیرے پیران دی توڑ چم کے اپنی آنکھاں دا سرما بنا لیندا ایویں بابے سادی نے نہیں آکھیا الہی بہا کے بانی الہی بہا کے بانی مسلمانوں جیڑا نبی پاک دا غلام باوا دے بلاندی آکھے الہی بہا کے بانی کے بر قول ایمان کو اگر دعوت میرا دی کنی ور قبول منو دست و دامان رسول منو دست و دامان منو دست و دامان حضرت بابا سادی نے آکھیا ساڑھے کلو ہو رہی عمل کوئی نہیں اہل بیت اتحاد دی غلامی دا پٹا بھاوا دے بلاندی آکھوئے منو دست و دامان رسول منو دست و سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ نے پوچھتیاں نے کیوں نہ بختہ والی بی بی ہوئے جدا بابا جناب جدا بابا ہوئے امام الانبیاء 6668 ایتا ہو دے بابے دے سینے تے نازل ہوئیاں دل مبارک تے نازل ہوئیاں نزل آلہ قلب کا محمد نی فاطمہ ایک دی شان ہے آپ فرما دیا نے لوگو اے میرے بابے تے نازل ہون والا قرآن جے اے میرے بابے تے نازل ہون والا قرآن جے اللہ دا قرآن بولیا یا نشاء النبی لست لکا احد من النساء میں تفسیر پردہ سا پیا مینوں تفسیر والیاں لکھیا مینوں پردیاں پتہ لگیا اس آیت میں جناب فاطمہ بھی موجود نے اللہ بیان کر دے پیا نبی دے گھر والیو تو اور تو تواڈی عورتاں وچوں کوئی مثال ہی نہیں ہو سکتی صحابت ہویا جناب فاطمہ ورگی بھی کائنات تے کوئی عورت نہیں ہو سکتی آپ بھی آلے اور انہاں دا باپ بھی آلے فاطمہ جڑے گھر وچ گئی او کون ہے آپ نے فرمایا بابے وال ویکھو گے امام الانبیاء تے شوہر وال ویکھو گے تے سلطان الاولیاء نظر آئے گا بابا امام الانبیاء بولو بابا آنکھو نا پیار نال بابا تے شوہر سلطان الاولیاء جیڑا مور نہ لائے تے ولی نہیں بندا موران دی فرشت آ گئی بہت بڑی فائلہ آ گئی ہیں اے فائل کی دیئے اے مجدد الفسانی دیئے مولا علی نے مور لا دیتی اے بھی درخواست کی دیئے فائل کی دیئے اے بغداد والے پیر دیئے مولا علی نے مور لگا دیتی اے فائل کی دیئے اے داتا غریب نواز لاہور والے دیئے مور لگا دیو اے فائل کی دیئے محدث اعظم دیئے مور لگا دیو میں چاہنا پڑھ دیاں ساڑیاں بھی پھیلنا ٹر جائیں تاکہ مولا علی راضی ہو کہ ساڑیاں پھیلنا تے بھی مورا لگا دے کیونکہ 40 بندے جتھے بیٹھے ہونے تھے ایک اللہ والا بیٹھا ہوندہ جنہوں اللہ نے ولایت عطا فرمانی ہوندی ہے تسی منو نہ منو منو تے علم ہے نا اس واسطے اہل بیت طہار حضرت سیدہ خاتون جنت دا بابا سلطان الانبیاء سلطان امام الانبیاء تے باجل آپ دا شوہر سلطان الاولیاء سلطان الاولیاء حضرت علی المرتضی کرم اللہ تعالی وجہ الکریم اے فاطمہ تیرا تے بابا بھی آل ہے تیرا شوہر بھی آل ہے ذرا چولی وچے آن والے والدہ سی آپ نے فرمایا حسن مجتبہ جے آپ نے فرمایا سید الشہداء جے زینب پاک دا تعارف کران دیا فرمایا سیدہ زینب دی لختے جگرے جدا پتر بھی آلے ہون آلہ ہون تے جدا خامد بھی آلہ ہوئے جدا باپ بھی آلہ ہوئے سیدہ دے کھرانے دی شان کون بیان کر سکتا ہے اسی تے اے نہیں کہہ سکنے منو دست و دامان لیا رسول منو دست
جناب خیال بھی رکھنا ہے روزے دا کتے تقریر سندیاں روزہ ہی نہ لگ جائے منو دستو دا مان لے صدقے جاواں بابا دے بولا سینے چ زور آ جائے گا پاوراں یا میں جدوں بیٹھا سا کمرے چ مینوں لگدا سی بہت کمزوری محسوس ہو رہی ویکھو پلا کوئی کمزوری نہیں منو دستو دا مان لے اے میرا ذوق دوبارہ تینوں موقع ہی نہیں ملنا اے ذوق تیرا اے ہوئی پڑھ لے منو دستو دا مان لے رسول منو دستو دا مان لے حضرت سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ کون چادر تطہیر دی وارث چادر تطہیر دی وارث سیدہ فاطمہ جس دے چادر دا مل پایا تے خدا نے پایا جنہوں قرآن نے آکھیا یطہرکم تطہیرا میرے ساڑھے کرائیں بیویاں چادرہ لین گل کوئی نہیں سیدہ پاک چادر لین دیا نے اللہ قرآن وچ بیان کر دے کہ چادر تطہیر دی مالک کہ صرف چادر تطہیر دی نہیں قیامت والا دن ہوئے گا امت مصطفیٰ دی عورتاں دی بخشش بھی فرما دے گی عورتاں دی بھی شفاعت فرمائے گی جس محمد دی تی دی نشان خدا جانڈک اپنا مقام کی ہوئے گا حضرات نبی کریم صلی اللہ علیہ وسلم ساڑھی امت دے گناہ دیکھے نا اسا گناہ گاراں دے آقا نے پتہ سی کئی عاشق نیکوکار نے کئی عاشق بڑے گناہ گار نے آقا نے کملی پکڑی تے سرکار کار وچوں نکل دے او جنگل بیابان وچ چلے گئے میں تینوں چادر تطہیر دی گل سنان لگا آقا چلے گئے نا ایک غار وچ حضور نے سجدہ کیتا اور رو رو کے سجدہ کیتا ایک دن گزر گیا 2 دن 3 دن کملی والا نظر ہے بولو نظر ہے آقا نظر نہیں آئے صحابہ نو تو صحابہ اکرام تھے او صحابہ سننا جنہ دا پل نہیں سی لنگ دا نبی پاک تو بغیر حضرت ابو ہریرہ نے حضور نے فرمایا ابو ہریرہ جایا کر 24 گھنٹے تھے بیٹھے رہنے ابو ہریرہ ٹر پے تھوڑی دیر ہوئی تو دیکھا پلر دے اولے بیٹھ کے نا یا دیوار دے اولے ابو ہریرہ روندے پہنے آقا نے فرمایا ابو ہریرہ رونا کیوں میں عرض کی تھی آقا رونا اس واسطے جڑا ایتھے آ جانا ٹائم لنگ جاندہ ہے جڑا تسا کیا گھر چلا جا رونا تے اس واسطے ابو ہریرہ دا او ویلا کس طرح لنگے گا او ویلا کس طرح لنگ صحابہ دیاں کڑیاں نہیں سن لنگ دی بولو کڑیاں اینا عشق سی نبی پاک دینا حضور نظر نہ آئے ایک دن گزر گیا 2 دن گزر گئے تیسرا دن آ گیا صحابہ اکرام نے مجلس مشاورت کی تھی مسجد نبوی دے اندر تمام صحابہ کٹھے ہو گئے میرے آقا علیہ السلام نظر نہیں آندے پہ صحابہ اکرام نے ہلکے تسلی تقسیم کر لے ادھر تسی چلے جاؤ ادھر تسی چلے جاؤ ایس سائٹ تے تسی چلے جاؤ تمام نبی پاک دے صحابہ ہلکے تقسیم کر کے چلے گئے ویکھنا نبی پاک کیڑے علاقے چلے گئے نے میرے آقا علیہ السلام سانو نظر نہیں آندے پہ سرکار دے صحابہ چل دیاں جنگل بیابان وال چلے گئے روایات وچ آندا ایک سرکار دا صحابی چل دیاں ایک گڑریے ایک جناب بکریاں چارن والے چھیڑو دے کول چلا گیا تے جا کے کہن لگا او چھیڑوا ایتھے کتے میرا نبی ویکھے آوے کتے میرا آقا ویکھے ہون او تے گڑریا سی بکریاں چارن والا چھیڑو سی بکریاں چارن والا او ساکھیا مینوں تیرے نبی دا کوئی پتہ نہیں کیڑے نبی دیاں گلاں پیا کرنا ہے میں تے تیرے نبی نوں نہیں جاندا سرکار دا صحابی کہندا ہوئے گا تو نہیں جاندا میں تینوں تعارف کرانا کہ مدینے والا جنوں سارا جگ جان اوے مدینے جیڑا نہ بولے انہوں تھوڑی جی کوڑی علا کے آخ دیو تو کیوں نہیں جاندا کلمہ کا دے واسطے پڑھنا ہے کج کے آکے مدینے والا ماہی جنوں سارا جگ اکھیاں دی ٹھنڈ نالے چین ساڈی جان دا اکھیاں دی او بولو اکھیاں دی ٹھنڈ نالے چین ساڈی جا کے کہنے لگا نبی پاک تو نہیں جاندا خدا دے عرش تے محبوب ساڈا گیا او چھیڑو بکریاں والا کہنے لگا میں نہیں جاندا جدو سرکار دا صحابی ٹرن لگا نا او سرکار دا غلام تے چھیڑو نے آواز ماری چرواہے نے او جان والیا اپنے نبی نو لبن والیا کھلو جا صحابی پھر آ گیا جس لئے قریب آیا نا تے او چھیڑو پلاکی کہندا او سامنے جڑی غار ہے نا
ਭਾਈਆ ਉਧਰੋਂ ਵੀ ਫੇਰਾ ਮਾਰਦਾ ਜਾ, ਮੈਨੂੰ ਤੇਰੇ ਨਬੀ ਦਾ ਪਤਾ ਤੇ ਨਹੀਂ, ਪਰ ਉਧਰੋਂ ਹੁੰਦਾ ਜਾ ਇੱਕ ਵਾਰੀ, ਮੈਨੂੰ ਸ਼ਰਾਤ ਮਾਲੂਮ ਹੁੰਦੇ ਨੇ ਕਿ ਤੇਰੇ ਆਕਾ ਕਿਤੇ ਉਧਰ ਹੀ ਨਾ ਹੋਣ। ਉਹ ਸਰਕਾਰ ਦਾ ਸਿਹਾਬੀ ਕਹਿੰਦਾ ਵਜੂਹਾਤ ਬਿਆਨ ਕਰ। ਉਹ ਛੇੜੋ ਬੱਕਰੀਆਂ ਚਾਰਨੇ ਵਾਲਾ ਕਹਿੰਦਾ ਹੈ ਸੁਬਹ ਬੱਕਰੀਆਂ ਲੈ ਕੇ ਆ ਜਾਣਾ, ਸ਼ਾਮੀ ਚਲਾ ਜਾਣਾ, صبح لے کے آنا, شامی بکریاں رچلا کے چلا جانا. ایک مینوں آواز میرے کلنا وچ آندی ہے, میں تے جنگل بیابان وچ بیٹھا ہونا, میرے کلنا وچ کسے دے دردناک لہجے نال رون دی آواز ہی آندی ہے. ایڈے دردناک لہجے نال روندا ہے تے روندا اے شگار والے پاسے ہے. اگے جا کے میں بھی نہیں ویکھیا ایڈے دردناک لہجے نال روندا آدمی ہے کوئی, اور رون والے دے ایڈا درد, اینا ہجر, اینا فرا کے او دے رون دے نال میریاں بکریاں نے بھی چارہ چرنا چھوڑ دیتا ہے. جا کے اس غار دے کے بیٹھیاں رہ دیاں نے اور چارہ بھی نہیں چک دیاں. میں جا کے انہاں بکریاں نو بڑے سوٹے مارنا, بڑیاں چھڑیاں مارنا, اٹھان دی کوشش کرنا. ہوئے آن والے نبی دے عاشقہ بکریاں اس غار اگے بیٹھیاں رہ دیاں نے, ہوئے اس غار اگے بیٹھیاں رہ دیاں نے. اوتھے بہ کے جناب رون والے دیاں جناب آوازاں سن دیاں رہ دیاں نے. عربی بولیا کہن لگا اے ہوئی نشانیاں تے میرے محمد مصطفیٰ دیاں دے, اے ہوئی نشانیاں. اے ہوئی نشانیاں تے میرے نبی دیاں نے. کہیے صلی اللہ ہو, پیار نہ رکھو صلی اللہ ہو. سرکار دے صحابی دوڑے دوڑے گئے نا تے غار دے بوئے کہ دردناک لہجے نہ رون والا رو رہے ہیں. صدقے کون سی رون والا؟ تیرا تے میرا آقا. سب کہیے صلی اللہ ہو. میرے آقا علیہ السلام روندے پینے آلہ حضرت فاضل بریلوی رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے اس انداز وچ بیان کیتا ہے. آپ نے فرمایا اللہ رے جہنمی اب بھی نہ سردی ہوگا, رو رو کہ مصطفیٰ نے دریا اسی رونے ملاں واسطے, پیسیاں واسطے, کوٹھیاں واسطے, بنگلیاں واسطے. اسی رونے اس واسطے پراڈو مل جائے, لینڈ کروزر مل جائے, سانو بڑیاں بڑیاں مرسیڈیز گڈیاں مل جان, اسی جائیداد واسطے رونے. پر میرے آقا غاراں وچ رہ کے اینا بغدادی مسجد والیاں واسطے جا کے رویا, رو رو کہ مصطفیٰ دریا, رو رو کے دریا بہا دی. کدی سنی دے اکھ وچوں آنسو نکل آئے تے او نبی پاک دی سنت بھی یاد ہو جائے گی, رو رو کے آج میرا ایک بیلی کہنے لگا نیڑے تیرے بوانگے پر سانوں کو جنایا قیمتہ سانوں اینا پڑھا دے. اگے پیٹ نال لگا پیا, میں تو اڈا بھی خیال کرنا پیا, پر رو رو کہ مصطفیٰ نے دریا. حضرات حضور رو رہے, سرکار دو صحابی نے جا کر اس کی تھی آقا, اگو جواب نہیں آیا. بولو جواب. پھر آواز دیتی آقا, جواب نہیں آیا. پھر آواز دیتی آقا, جواب نہیں آیا. خیال ہی کردہ ہے میں چلدا چلدا جانا مدینے پاک دے اندر تے سرکار دے صحابہ نو جا کے آکھاں گا او نبی دے یارو. آقا علیہ السلام اس غار وچ بیٹھ کے رو رہے نے. سرکار دا صحابی آیا, چلدا چلدا آن کے میرے آقا دے صحابہ نو اطلاع کی تھی.
نبی کریم صلی اللہ علیہ وسلم فلاں علاقے دے اندر ایک غار ہے، اس غار وچ جا کے میرے آقا آرام پہ کر دینے اور آرام دے نال گناہگار امت دی بخشش واسطے رو رو کے دعاواں پہ کر دینے۔ ایڈے دردناک راجے نال میرا نبی روندا ہے پیا کہ جانوراں نے چارہ بھی چرنا چھوڑ دیتا ہے۔ سرکار دے صحابہ چل پہ چل دے سارے صحابہ غار دے کول آ کے عرض کر دے سونے آؤ نا اسی تواڈے یادگار آئے ہاں، اسی تواڈے غلام آئے ہاں، دید دے متوالے آئے ہاں، لیکن میرے آقا نے سر مبارک نہیں اٹھایا، میرے آقا علیہ السلام نے اپنا سر نہیں اٹھایا۔ سرکار دے پیارے صحابہ اکرام چلے گئے، جا کے کہن لگے نبی پاک نو جناب فاطمہ دے نال بڑا پیارے، چلو چل کے پاک دامن بی بی نو لے کے اونے آ۔ حضرت سیدہ فاطمہ دے کولے آن کے کہن لگے بی بی اے سیدہ ساڈے نال چلو جناب دے والد گرامی، آپ دے ابو جان غار وچ بیٹھ کے روندے پے نے، روندیاں کتے روح پرواز ہی نہ کر جائے، سیدہ ساڈے نال تے آؤ۔ پردہ دار بی بی تابنے جناب دامن تھامیا چادر تطہیر دا، حضرات بکل ماری چل دیاں اس غار دے قریب ہی آ گئیاں، آن کے بڑی دھیمی جی آواز نال کیتی ابو جی اٹھو میں فاطمہ آئیاں جنہوں چھاتی تے لٹا کے پیار کر دے رہے ہو، جنہوں چھاتی تے لٹا کے پیار دین دے رہے ہو، جنہوں جگر دا ٹکڑا کہن دے رہے ہو، میں فاطمہ آئیاں۔ روایات میں چاہندہ میرے نبی نے سرنوں حرکت تک نہیں دیتی، جنبش تک نہیں ہوئی، فیصلہ بات دے گئی اور مسلمانوں جناب فاطمہ پھری آواز ماری، عرض کیتی ابا جانی میرے بال ویکھو، بابا جانی کیوں نہیں ویکھتے پے، تسی تے جناب امام الانبیاء نبی ہو۔ آقا علیہ السلام نے فرمایا بٹیا اتنی دیر تک سر نہیں چکاں گا جتنی دیر تک رب میری امت دی گناہگار بخشش دی ذمہ داری نہ لے لوے۔ سرکار نے سر سجدے وچ رکھیا، جناب سیدہ فاطمہ نے میرے ول ویکھو فیصلہ بادی ہو، اینج سیدہ پاک نے دامن پھیلایا، دامن چادر تطہیر دا پھیلایا، عرض کیتی مولا اے او محبوب دی بیٹی ہے جدے سر دا وال کسے نہیں ویکھیا، بولو سر دا وال پیر دا گٹا کسے نہیں ویکھیا، میں دعا کر رہی ہوں مولا میرے بابے دی گناہگار امت دی بخشش فرما دے۔ جدوں اجے جواب نہیں آیا، جناب فاطمہ نے دوجی گل کیتی، جواب نہیں آیا، تیسری واری گل کیتی میرے مالکہ تینوں تے پتہ نہ محبوب دی بیٹی دے پردے دا توں تے جان نہیں نا، آج میں اپنے سر دے والاں دا سر تو کپڑا اتار کے وال ننگے کر کے تینوں واسطہ پا دیاں گی، مولا تینوں اے چادر تطہیر اتار کے والاں دا واسطہ پا کے التجا کراں گی۔ جدوں اے ارادہ کیتا اللہ جی وسوس فی صدور الناس، رب دے دلاں دے پیت جان دے، اللہ پاک نے فرمایا محبوبہ سر چک لے، تیاں دیاں بڑیاں لجاں ہوندیاں نے، جدوں تیاں چل کے دروازے تے آ جان کوئی بندہ موڑ نہیں سکدا انہاں نوں، جدوں تھیاں چل کے آ جان انہاں نوں انکار کوئی نہیں کر سکدا۔ محبوبہ تیرے رب دی چوکر تے فاطمہ آ گئی ہے، چادر تطہیر دا واسطہ پا دیتا ہے، اور او والاں دی گل کیتی ہے جڑے وال سورج دا، جنہاں تو سورج بھی حیا کردا ہے، جنہاں تو حیا آسمان دا سورج بھی کردا ہے، سونیا اپنا سر بھی چک لے، فاطمہ نوں بھی آج تھیاں دیاں بڑیاں لجاں ہوندیاں نے، اگر فاطمہ آ گئی ہے دی چادر تطہیر دا صدقہ تیری امت گناہگار نو میں بخش چھڑے آئے۔ حضرات گرامی جڑے کچھ رہ گئے اب عمل کرنے والے انہاں دا آخرت وچ میرے آقا شفاعت دا اذن لے جان گے، پھر ہوئے گا کی گناہگاری جو محشر میں فریاد کریں گے، وہ آقا فرمان گے آیا ہوں میں سرکار کہیں گے، کوئی آیا ہوں میں آیا، یا اللہ جڑا پردہ مدینے والا او دی شفاعت آن کے کروایا، کوئی آیا ہوں میں آیا ہوں سرکار، اور ساری سجیدے میں ہوگا اور کھل جائیں گی زلفیں گناہگار کی بخشش کا وہ اصرار کریں گے۔ حضرات گرامی چادر تطہیر دا واسطہ آیا، خالق کے کائنات نے فرمایا محبوبہ سارے چک لے اسی تیری گناہگار امت نو بری فرما چھڑے آئے۔
اوہ سیدہ فاطمہ دی چادر دا واسطہ پا کے تسی بھی آکھو منو دستو دام رسول منو دستو سینے دے زوتے آکھنا منو دستو دامان حضرات جدو وہ ویلا آیا میدان حشر دا میدان آئے گا نا 70,000 حوراں دے چرمٹ وچ سیدہ نکلن گئی ہیں کنا چرمٹ ہوئے گا 70,000 حوراں دے چرمٹ وچ محبوب دی لاڈلی نکلے گی نا جس ویلے جدو میرے محبوب دی لاڈلی نکلے گی تو پھر انبیاء بھی ہونگے اولیاء بھی ہونگے صلحاء اتقیاء علماء بھی ہونگے تو میرے محبوب دی بیٹی جدو جس نکلے گی نا تو آواز کی آئے گی آواز آئے گی حشر وچی آواز آئے گی نظران جھکا لبو حالانکہ نظرہ کنیاں ہون گیا میریاں تیریاں نظرہ نہیں جناب آدم دیاں نظرہ ہون گیا حضرت پیارے نوح دیاں نظرہ ہون گیا پیارے شیش دیاں نظرہ ہون گیا حشر وچی آواز آئے گی نظرہ چکا لبو والد دل کے آ رہی دستار فاتح آنکھو نا یار والد دل کے بابا دے بلان دیا کوئی والد دل کے آ رہی دستار تے بخشے کدی نہ جان گے حامی یزید دے چے کر کدی بھی ہو گیاں بیلا فاطمہ مولا علی دی شان دا شنگار شرم و حیا دے ملک دی سالار ایک باری فاطمہ دا ناتے گھج بج کہہ لو ہاں کوئی شرم و حیا دے ملک دی شرم و حیا دے ملک دی شاہ او سیدہ فاطمہ جن محبوب مصطفیٰ دا آخری ویلا آیا تو نبی کریم صلی اللہ علیہ وسلم لیٹے 14 دن بخار دے ہو گئے تو سیدہ پاک دامن عرض کر دیا نے ابو جی 3 دن ہو گئے نے ایک عربی آن کے بوہا کھڑکاندہ ہے 3 دن ہو گئے نے کوئی پینڈو ہوندہ ہے بوہا کھڑکاندہ تے میں کہنے ابا جان دی طبیعت بڑی ناساز ہے جا چلا جا حضور فرمائے بیٹی وہ چلا جاندہ ہے بابا چلا جاندہ فرمائے بیٹی پتہ ہی کون سی بابا جانی نہیں خدا جاندہ یا مصطفیٰ جاندہ آپ نے فرمایا بیٹی اگر نہیں جان دی تے سن لائے جیڑا تیرے دروازے تے 3 دیاڑے پیڈو بن کے آندا رہیا عربی بن کے آندا رہیا دیہاتی بن کے کسان بن کے جٹ دیہاتی بن کے آندا رہیا اے میری بٹیا تے جگر دیا ٹکڑیا پیچھے ہٹ جا ذرا تیرے بابے دا یا آخری ویلا آ گیا ہے اج تیرے بابے دا یا آخری ویلا آ گیا بٹیا ذرا پاسے ہٹ جا چادر تطہیر دی بکل مار لے بابا جانی ہے کون ہے آپ نے فرمایا نہ مکے دا رہن والا نہ مدینے دا رہن والا بابا جانی ذرا تعارف دے کرا دیو آپ نے فرمایا اے اوے جڑا چاچیاں کولوں آن کے بھتیجے کھو کے لے جاندا ائی مامیاں کولوں آن کے بھانجے کھو
کے لے جاندا ہی ویراں دے کولے آن کے ویر کھو کے لے جاندا ہی اے تے بڈھڑے باپ دے سہارے لے کے چلا جاندا بڈھڑیاں ماواں دے کولوں دھیاں تے پتر لے کے چلے جاندا ہے بیٹی جدے گھر وچ آوے صفے ماتم بھی جاندا ہے اے ملک الموت ابا جی 3 دن ہو گئے تے آندا رہیا ہے اگے نہیں آندا رہیا فرمایا بیٹی اگے کیویں آوے تیرے پردے دا حیا پیا کردا اے اے تیرے پردے دا حیا پیا کردا ہے اج مسلمانوں جس گھرانے دا حیا آسمان دے فرشتے کرن جتھے آن کے آسمان دے فرشتے بھی حیا پہ کردے نے اس گھرانے دی شان کی ہوے گی اج میرے آقا دی بٹیا جناب ایک شہر تے ہو گئیاں میرے آقا دا آخری ویلا آ گیا کوہرام بچ گیا تے جناب فاطمہ پا کے اپنے گھر دے اندر چلیاں گئیاں جا کے چادر تطہیر کھول کے آپ دی اکھاں چ آنسو ننے ننے شہزادے کول آ گئے آکھن لگے ماں کدے واسطے رونی ہے عرض آپ نے فرمایا میرے شہزادیو تواڈے نانا چلے گئے نے دنیا تو حضرت امام حسنین کریمین بھی مسجد دے اندر آ گئے آن کے ویکھیا نانا حضور دا وصال ہو چکیا ہے حضرت پیارے امام حسنین کریمین نانا جی دے کول بیٹھ گئے جویں بچہ دیوانہ وار گلا کر درد کیتی نانا جی بول دے کیوں نہیں اگے تے سجدہ کر دے سو 72 تسبیحاں میرے خاطر پڑھیاں اگے تے بڑے ناز تے نین چک دے سو اے بابا جانی اج کیوں نہیں اٹھ دے نانا جانی اٹھو لیکن میرے آقا علیہ الصلوۃ والسلام لیٹے ہوئے نے اور جناب سفر دیاں لمبیاں چادراں لے کے میرے آقا محو ابدی نیند آرام فرما ہو گئے میرے آقا علیہ السلام حضرات گرامی میں تے آقاں گا اونچیاں لمبیاں وے لالی کھجورا خواجہ غلام فرید نے فرمایا پت پتر جلا دے سا ہاوے وے غلام فریدہ وے اتھے کی وسینا او جتھے مدنی نظری نیا ہوے حسنین کریمین حسنین کریمین کدی سجے جاندے رہے کدی کھبے جاندے رہے مسلمانوں وہ جنہ دا نانا چلا گیا ہوئے تے نانا بھی ہوئے امام الانبیاء آکو سبحان اللہ نانا بھی ہوئے امام الانبیاء او محبوب کائنات کہیے صلی اللہ ہو حضرت سیدہ فاطمہ نے وہ بھی دکھ چلے وہ سارا واقعہ تفصیل دینا میں عرض کرن تو نالا کہ میں گریز کرانگا کیونکہ نہ انہی ہمت نہ طاقت سیدہ فاطمہ جدو سرکار دا ویلا آخری آیا نا تو رو کے عرض کی تھی بابا جانی آپ تے جا رہے ہو تے فاطمہ کو تے فرقت برداشت نہیں ہونی سرکار نے اپنی بیٹیاں نو رو دیاں ویکھیا آہستہ آہستہ بدن تے لڑکھڑاہٹ سی حضور اٹھے اپنی صاحبزادی نو سینے نہ لگا کے فرمایا فاطمہ رونا عرض کی تھی بابا جانی کیوں فرمایا محمد دی نگاہ نال ویکھنا آسمان دیا حوراں بھی تیرے رونے وال ویکھ کے چیخا پیا مار دیا رے فاطمہ محمد دے موجودگی چ مت رو حضرت سیدہ فاطمہ نے عرض کی تھی بابا جانی میں تے برداشت نہیں کر سکاں گی فرمایا بیٹی میں وعدہ کرنا خاندان وچوں سب تو پہلے محمد دے نال ملاقات ہوے گی تے فاطمہ دی ہوے گی پھر وہ بھی ویلا آ گیا 2 رمضان شریف دا دن چڑھیا 2 رمضان آج پہلی ہے تے کل یہ فرمائشی تقریر ہے جناب شیخ صاحب دے یہ فرمائشی ورنہ میرا موضوع کچھ اور سی آج میں حضرات انہاں کہا جی ایک باری ضرور سنا پچھلے سال میں نہ سن سکیا سیدہ فاطمہ 2 ماہ رمضان دا دن آیا بیٹھیاں بیٹھیاں ذکر تے فکر کر دیاں آنکھ لگ گئی میرے محمد دا دیدار نصیب ہو گیا وہ بغدادی آڑے اچھی آنکھوں نے سبحان اللہ سوڑے محمد دا دیدار نصیب ہویا تیاں والے ہو یہ تیاں ایک بڑیاں نازک موڑ ہوندہ ہے پرایا تن ہوندہ ہے سیدہ فاطمہ نے سرکار نے ویکھیا اور رو کے عرض کی تھی بابا جانی تہاڈی فرقت برداشت نہیں ہو رہی بلکہ میں تاریخ ابن سعد دے اندر پڑھے ہے کہ 2 رمضان المبارک نو محبوب مصطفیٰ دے دروازے تے ایک اونٹنی آئی تے اونٹنی کیڑی سی جس اونٹنی تے میرا کملی والا سواری فرماندہ سے ناکا اونٹنی سیدہ فاطمہ دے بوئے تے آئی آن کے منہ مارے آن کے دروازہ کھڑکا دیتا محبوب دی
گھروں پتہ لگا ایک اونٹنی آئی ہے. سیدہ فاطمہ نے فرمایا بند دیو. جدوں تنہا علیحدہ ایک حویلی وچ سیدہ فاطمہ تشریف لے گئیاں, سیدہ فرماندیاں نے اس جانور اونٹنی دی اکھاں چ آنسو جاری سی. تو اونٹنی بول کے آندی ہے میرے مالکا مینوں قوت گویائی عطا کر, تیرے محبوب دی لاڈلی بیٹی دے نال کوئی گل ہی کر لواں. اللہ تعالیٰ نے میرے محبوب پاک دی اونٹنی نو ناکا نو قوت گویائی عطا کی تھی, اور رو کے اونٹنی کہن لگی سیدات النساء میں تواڈے بابے جان دی سواری سا, میں تواڈے بابے نو فلاں مقام تے لے کے گئی, فلاں مقام تے لے کے گئی, فلاں مقام تے لے کے گئی. اج میرا یہ آخری ویلا آ گیا, کل ملاقاتاں تواڈے بابا جی دے نال ہون گیاں. سیدہ فاطمہ اگر کوئی پیغام بھیجنا ہوے تے میرے ہاتھ بھیج دیا جے. حضرت سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ اٹھا ابن سعد تاریخ پڑھ کے ویکھ لے, آپ نے اونٹنی دا ساری اپنی گود وچ رکھ لیا تے پیار کر دیاں. آپ نے فرمایا اونٹنی بڑے بختاں والی ہے, میرے بابے دا تینوں دیدار نصیب ہو گیا ہے. روایات وچ آندا نبی دی بیٹی دا گود ملن دی دیر سی تے اونٹنی دی گود وچ روح پرواز کر گئی. جدوں روح پرواز کر گئی سیدہ فاطمہ نے ایک مخمل دے اندر اس اونٹنی نو کپڑے دا کفن دے کے جویں کسی چیز نو کپڑے وچ لپیٹی دے اور انہوں دفن کروا دیتا. حضرات گرامی اوہی رات آئی سیدہ فاطمہ ہر ویلے روندیاں نے بے چینی کیف ہی کیف, اور ہر ویلے محبت مصطفیٰ وچ ڈبیاں رہنا. راتی ستیاں تے میرے آقا دا دیدار نصیب ہو گیا. سرکار نے فرمایا بیٹیا کادے واسطے رونی؟ عرض کیتی بابا جانی رونی اس واسطے آ میرے کول تہاڈی جدائی برداشت نہیں ہوندی, فرقت برداشت نہیں ہوندا, آقا بچھوڑے برداشت نہیں ہوندے. میرے آقا نے فرمایا بیٹیا اگر تیرے کول نہیں ہوندا تے مدتاں فرقتیاں ختم ہو گئیاں, وچھوڑے دی مدت ختم ہوگی. بیٹیا کل تیسرا روزہ رکھ لے, افطاری ساڈے کول کریں گی آن کے. حضرات گرامی افطاری تیری ساڈے نال ہوگی. سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ جدوں اینی گل سنی فیصلہ آبادی ادھر دل تے ہاتھ رکھ کے میری بات سماعت کرنا. جدوں میرے آقا نے اینا کہہ دیتا کل دی افطاری ساڈے کول ہوے گی, انج لگا جویں سیدہ فاطمہ وچ جوانیاں آ گئیاں, بیماریاں کوئی نہ رہ گئیاں, ضعف کوئی نہ رہ گیا, کمزوریاں کوئی نہ رہ گئیاں. اگے تاریخ والا لکھیا فاطمہ کدی کسے نکر وچ بیٹھے, کدی کسے نکر وچ, کدی کسے نکر وچ آقا نظر نہیں ہوندے, ہر ویلے روندی رہندی ہے جناب فاطمہ. اے ہلکے اکھاں دے جڑے کالے سیاہ ہو چکے اور لال ہو چکے نہ ہلکے پے گئے سن اکھاں دے دوالے دوالے. اوے سیدہ ہر ویلے روندیاں رہندیاں نے. میرے آقا علیہ السلام نے فرمایا بیٹی کل ساڈے نال افطاری کریں گی. مسلمانوں جنوں اینی گل کیتی سیدہ پاک وچ جوانیاں آ گئیاں, انج لگا جویں بیماری ضعف ختم ہو گیا. اٹھیاں تے اپنے لالا نو بلا لیا, حسنین کریمین بیٹا جی اماں جی فرمایا قریب آ جاؤ. حضرت امام حسنین کریم قریب آ گئے. آپ نے فرمایا بیٹا ذرا کپڑے اتارو, نویں کپڑے پا لو. نویں کپڑے پا کے کپڑے دھون لگ پئیاں. حضرات کپڑے دھوا کے نویں کپڑے پا کے آٹا اپنے ہتھاں نال گنیا. کنیز دوڑی دوڑی آن کے کہندی ہے فاطمہ اگے تے اسی تیرے گھر دا آٹا گن دیندیاں سا, فاطمہ ہن سانو آٹا کیوں نہیں گنن دیندی؟ آپ نے فرمایا اس تو دوبارہ فاطمہ بعد وچ کدی آٹا نہیں گننے گی. اج گھر وچ فاطمہ دا آخری گواری آٹا گننا ہے. فاطمہ دی آخری وار اپنے ہتھاں دے نال آٹا گن کے اپنے لالا نو روٹیاں پکا کے دے کے جا رہیاں. مسلمانوں جنوں شہزادیاں دے کپڑے بھی دھو لے, آپ نے غسل بھی دے دیتا, کنگھی بھی کر لئی, سراں تے چھوٹے چھوٹے امامی بھی سجا دیتے, اکھاں وچ سرما بھی لگا دیتا, اور اپنے ہتھاں دے نال آٹا گن کے روٹیاں پکا دتیاں. اور روٹیاں پکا کے ماں وفادار اپنے پتراں نو روٹی جس ویلے کھواندی ہے پئی تے مولا علی تشریف لے آئے. حیدر قرار آ گئے. حیدر قرار رضی اللہ تعالیٰ عنہ جس ویلے آئے سیدہ پاک دا عمر روٹیاں کھواندیاں ہاتھ بن کے اٹھ کے کھڑیاں ہو گئیاں. حضرت مولا علی حیدر قرار نے فرمایا اے میری فاطمہ زوجہ محترمہ اگے کدی یہ انداز نہیں اپنایا. اپنے ہتھاں دے نال روٹی کھوان والی ہے ماں, اپنے ہتھاں دے نال کپڑے بھی دھو دیتے نہیں. اج کھڑی بھی بڑے احترام دے نال ہو گئی ہیں. یہو جہا انداز اگے کدی نہیں اپنایا. جدوں اینی گل کیتی سیدہ فاطمہ نے اج اپنے ہاتھ بن لے, اپنے خاوند دے اگے ہاتھ بن کے آکھیا میرے آقا زندگی گزار چھڈی, تواڈے نکاح دے اندر میرے شوہرو کوئی بولیا چالیا ہووے معاف کر دینا. ہو سکدا کوئی غلطی کوتاہی ہو گئی ہووے زندگی دے اندر, مینوں معاف کر دینا. پیارے علی المرتضی اینی گل سنی تے چیخاں نکل گئیاں. نالے سیدہ فاطمہ بولیاں کہن لگیاں میرے
میرے سرتاج من حیدر قرار علی کرم اللہ تعالی وجہ الکریم پیارے علی میں جا رہی ہوں مینوں نانے پاک دا دیدار ہویا سی آقا میرا انتظار کر دے رہے شام دی افطاری نانے پاک دے کول ہوے گی شام دی افطاری حضور دے کول ہوے گی مسلمانوں سیدہ پاک نے جس ویلے ہاتھ اس طرح بننے فیصلہ بادیو جدو وفادار بی بی ہوئے نا تے آخری ویلا اس دا آئے تے ہوبے خامد محبت کرنے والا وہ ویلا نہیں ہو برداشت کردہ مولا علی تے کمیں ویلا آیا تاریخ دیاں کتاباں حدیث دیاں شاہد نے سیدہ پاک نے ہاتھ بننے اے او ہاتھ سن جنہ ہاتھاں نو کملی والا چومدہ سی کملی والا بوسے دیندہ سی اے او ہاتھ سن جنہ نو کملی والا چمے اور سرکار پیار فرمان سیدہ فاطمہ نے اپنی شوہر دے گی انج ہاتھ بن کے آکھیا اے میرے آقا مینوں معاف کر دینا کوئی زندگی دی کتائی غلطی کوئی لغزش ہو گئی ہوئے تے معاف کر دیا جے سیدہ فاطمہ بولیاں کہن لگیاں میں جا رہی ہاں پیارے علی میری دوجی وصیت بھی یاد رکھنا اے میرے یتیم جڑے تواڈے کول بیٹھے ہوئے نے مولا علی فرمان لگے سیدہ کہو جیاں گلاں پیاں کر دیاں ہو آپ نے فرمایا اے پیاری اسما لیا میری لالاں دی جوڑی نو بلا کے حسنین کریمین بھی دوڑے دوڑے آ گئے حسنین کریمین نو سامنے کھڑے کر کے فرمایا پیارے علی اے میرے لالاں دی جوڑی دا خیال رکھی ماما مر جن پتر دے تھیاں دیواراں دے نال لگ کے روندیاں رہندیاں نے ماما سر تے نہ ہون تے پتراں نو چپ کران والا کوئی نہیں ہوندا اے پیارے علی المرتضی اپنے ہتھاں دے نال روٹیاں پکا کے کھوا دتیاں نے اے میں تیار کر کے رکھ دتیاں نے پیارے علی المرتضی نے فرمایا فاطمہ کہو جیاں گلاں کرنی عرض کیتی میرے سرداج مانے کساں تے کل غسل کفل دے اندر میرے تجہیز و تکفین دے اندر مشغول ہوو گے میرے بچیاں نو پیاس لگے گی پانی کون پلائے گا میرے لالا نو روٹی کھان دی لوڑ پئے گی روٹی کون دے گا میرے شہزادہ میرے پیاری علی المرتضی شہزادیاں نو بھوک دا احساس نہ ہون دینا یتیمی دا احساس نہ ہون دینا حضرت امام حسن نے فرمایا پیارے بیٹا حسن جی اماں جی فرمایا بہن زینب کتھے ہی بلا کے لے گیا جناب زینب پاک بھی آ گئیاں آپ نے فرمایا بیٹی خیال کری بہنا جڑیاں ہوندیاں نے ویراں دا بڑا مان کرن والیاں ہوندیاں نے نی زینب میں تے جان والیاں دنیا تو میرا تے انتقال وشال ہون والا ہے زینب پاک دیاں ایک باری چیخاں نکل گئیاں علی المرتضی شیر خدا نے بٹیا نو سینے نال لگا کے فرمایا زینب نہ رو تیرے تے رون دا پیریڈ بڑا لمبا ہے نی زینب نہ رو سیدہ زینب پاک روندیاں پیاں نے فاطمہ چپ کراندی ہے ایتھے تیاں جدوں ڈولی ٹرن لگ دی ہے ماواں روندیاں تن قدم نال نال جاندیاں نے مور تک نال جاندیاں نے لیکن سیدہ فاطمہ دا آخری ویلا آیا آپ نے آخری ویلے اپنی بیٹی نو فرمایا بیٹی تیرا تے رون دا پیریڈ ہی بڑا لمبا ہے بہت بڑا لمبا پیریڈ ہے عرض کیتی بابا جانی ہو کیویں آپ نے فرمایا بیٹی تینوں نہیں پتا اسا تیرے نانے مصطفیٰ کولو ساریاں گلاں سنیاں نے اسا تیرے نانے کولو بیٹی اسا تیرے نانے دے کولو ساریاں گلاں سن لیاں نے میرے آقا نے فرمایا میری اولاد تے کربلا لگے گی ایک باری کربلا دا میدان ہوے گا 72 سواریاں لے کے مدینے چوں نکلے گی نی زینب علی تے فاطمہ دے اگے رون والی ہے 72 کچاوے بھر کے لے کے نکلے گی مدینے پاک جائیں گی مدینے تو کربلا چلی جائیں گی نی زینب تیرے اگے علی اکبر بھی کشتہ نظر آئے گا علی اصغر بھی ڈگدا نظر آئے گا قاسم عباس دے بازو قلم ہوندے نظر آؤن گے علی اکبر دی جوانی قربان ہوندی نظر آئے گی اے زینب تو ساریاں سواریاں جڑیاں بھر کے لے کے جا رہی ہیں نی زینب چپ کر جا خالی سواریاں لے کے واپس مدینے آئیں گی تیرے تے ہونڈا پیریڈ بڑا لمبا ہے جناب فاطمہ پاک نے فرمایا زینب جنوں ویلا آ جائے ان اللہ ما صابرین صابراں دی اولاد نہیں تھی صبر کر کے وکھائی اپنی آل اولاد دے نال پیار کیتا وسیعتاں کرنے تو بعد حضرت پیارے علی المرتضی نو جناب فاطمہ فرمان لگیاں عرض کیتی میرے سرتاج من میرا جنازہ رات دی طریقی وچ اٹھانا تسی تے جان دیو اپنی بیوی دے پردے دے بارے دے اندر اے پیاری علی المرتضی رات دی طریقی ہوے اور پھلاں دیاں پتیاں اوتے پائیاں ہون درختاں دے پتے اوتے پا کے لے کے چلے جانا کوئی فاطمہ دے جنازے دی چار پائی تے بھی نگاہ نہ مار سکے حضرات انیاں گلاں جس ویلے ہوئیاں حضرت امام اگے تے پیارے علی کلے سنڈے سن پئے ہن پیارے امام حسنین کریمین بھی
آ گئے اپنی ماں دیا گلاں سنیاں ایک باری چیخ مار کے رو پے عرض کیتی اما جان جی ساڈی عمر بھی تینوں لگ جائے اتنی وفادار ماں جی چکی چلاوے تے جناب جڑا ذکر کر دیے نالے قرآن پڑھ دیے نالے چکی چلا دیے ایسی وفادار ماں جڑی نماز پڑھن لگ پے چکی چھڑ کے تے چکی رک دی نہیں بلکہ چکی چل دی رہندی ہے آقا دے کول آن کے پوچھدیاں نے ابو جی چکی چلان والا کون ہے آپ نے فرمایا بیٹیا چکی تو چلا رہی ہے نماز دا ٹائم ہو گیا نماز پڑھن لگ پئی بیٹا تیری چکی چلان والا سدرا دا راہی جبرائیل امین نوکر بن کے آیا سی نوکر بن کے آیا سی تیرے ایسی ماں جی چکیاں آسمان دے فرشتے چلان ہیں وہ بھی جن شیر قرآن پڑھ پڑھ کے سنا کے پلایا ہوئے حضرات جنہوں آخری ویلہ حسنین کریمین روئے تے حضرت اسمان نو جناب فاطمہ کہنے لگی اسما میرے شہزادیاں نو میرے سامنے رون نہ دے انہوں نے کہو جاؤ شہزادیو جنہ بقی دے قبرستان وچ تے اپنی ماں دی صحت یابی واسطے دعا مانگ کے آؤ حکم دی تعمیل کر دیا شہزادے دو میں چل دے اپنی جنت البقی دے وچ آئے نا تے آن کے دعا منگی دعا منگ کے واپس گئے اگے دروازہ بند بولو دروازہ تھکتے نہیں گئے بے دروازہ اگے دروازہ بند حسنین کریمین جلدی دینا لے آگے جناب اسما تے فضا لونڈی بھی دروازے تے کھلوتیاں ہوئیاں نے آواز دے کے آکھیا جناب اسما بنت اے پیاری اسما جناب میری اماں جان دروازہ کیوں نہیں اندروں کھول دیاں پیاں تنے طرح اندر آرام پیاں کر دیاں نے جناب اسما بولیاں کہن لگیاں شہزادیو تہاڈی ماں اندر جناب اللہ دے حضور التجاواں پیاں کر دیاں نے مناجات پیاں کر دیاں نے اللہ دے حضور رو رو کے التجاواں پیاں کر دیاں نے حضرات دروازہ کھلایا تے اپنی ماں دے کول بیٹھ گئے حیدر قرار بھی بیٹھے ہوئے نے جناب فاطمہ بھی بیٹھیاں ہوئیاں نے اجے گل پوری نہیں کیتی جناب فاطمہ بولیاں کہن لگیاں میرے سردار من شہزادے آگے نے انہاں دے سامنے کیویں میں گل کراں انہاں دے سامنے کری ساری گل نہیں کراں گی حضرات انی گل کیتی تے جناب مولا علی نے فرمایا شہزادیو جاؤ ایک واری جا کے اپنے نانے پاک دے روزے تے جا کے حاضری دے کے آؤ جاؤ جا کے نانے پاک دی بارگاہ دے اندر سلام کر کے آنا حسنین کریمین ہولی ہولی چلدیاں نانے پاک دی چوکڑ تے آئے روایات وچ آوندا ہے اندر مناجات ہوندیاں پیاں نے اللہ دے حضور التجاواں ہوندیاں پیاں نے یا اللہ اگر کوئی غلطی کوتاہی ہو گئی ہوے تے مینوں معاف کر دینا کدی رب کولوں معافیاں تے کدی شوہر دے کولوں معافیاں جناب فاطمہ پاک التجاواں تے مناجات کر دیاں پیاں نے اوے شہزادیاں دے جان دی دیر سی پھر دروازہ کھڑک پیا اسما بولیاں کہن لگی شہزادیو اندر نہیں جان دینا حضرت امام حسنین کریمین دروازے دے نال لپک گئے عرض کر دیا نے اماں تینوں مدینے والے دا واسطہ ہی دروازہ کھول دے جدے نال مناجات کر دیے پئی تینوں خدا دا واسطہ ہی دروازہ کھول دے ماں آخری والے اپنی شفقت دے ہیٹھ بیٹھ لیندے اماں ماما ٹر جاندے پتر ایک واری روندے رہ جاندے نی ماں درا دروازہ کھول تیری شفقت دے تیری اگوشت دے اندر ماں والی محبت لے لئیے حضرات نے گل کیتی دروازہ کھلیا دروازہ کھلیا امام حسن رضی اللہ تعالیٰ امام حسین بھی آگئے مولا علی نے فرمایا بیٹا تسی تے نانے دے روزے تے گئے سو تو بڑی جلدی واپس آ گئے ہو بڑا پیارا جواب سننا حضرت امام حسن کہنے لگے ابو جی اسی بالکل گئے سا فرمایا بیٹا بڑی جلدی واپس آ گئے عرض کیتی ابا جانی واپس بڑی جلدی اس واسطے آیا اجے نانے پاک دا روزہ نہیں سی آیا تے سانو جناب ابراہیم علیہ السلام دا دیدار نصیب ہو گیا 40,000 نبیاں دے باپ جد الانبیاء شیخ الانبیاء دا دیدار نصیب ہو گیا حضرت پیاری ابراہیم علیہ السلام نے اینج ہاتھ کھول کے فرمایا ویکھو لوگو فاطمہ دے یتیم میرے وال ٹرے آ رہے جے آؤ ویکھ لو فاطمہ دی جوڑی یتیماں دی صورت وچ ٹری آ رہی ہے صحابہ جی میں پیچھے ویکھیا جناب اسماعیل بھی کھلوتے ہوئے سن چاہے اینی گل جناب ابراہیم دے کولوں سنی پچھلے جناب اسماعیل بولے کہن لگے او ویکھ لو قیامت دے روز دے شفیع اور شفاعت کروان والے بھی آ گئے جے اسی اینی گل سنی تے اگے اسا دھیان ماریا سانو نانا جان اپنی زلفاں سوار دے نظر آئے آپ نے فرمایا او فاطمہ دے یتیموں نیڑے آ جاؤ آؤ ذرا قریب ہی آ جاؤ اسی روزے دے قریب ہی ہو گئے نانا جان نے فرمایا شہزادیو تہاڈی ماں
ماں دا آخری ویلا ہے میرے کو سلام کرنے تو بعد فوراً اپنی ماں دی آغوش میں چلے جاؤ سانو یقین ہو گیا ساڑی ماں دا وشال ہونے والا ہے اماں دروازہ کھولتے اپنی آغوش میں لے لے ذرا وہ پاک دامن بی بی نے شہزادیاں نو آغوش میں لیا اور سینے نہ لگایا روایات میں چاہتا التجا کی تھی اللہ سارے جہان دیاں روحاں اسرائیل آن کے قبض کر دائے مولا دنیا دے علماء تے مجددین تے تمام دیاں روحاں آن کے اسرائیل قبض کر دائے مولا تو اپنے نبی دی بیٹی دے پردے نو جان لے مولا اپنے ید قدرت دے نال جان کٹ لیں تاکہ تیرے نبی دی پردے دا بھی تقدس پامحال نہ ہوئے کدی پردہ پامحال نہ ہو جائے حضرات گرامی علامہ اسماعیل حقی رحمت اللہ تعالی علیہ تفسیر روح البیان میں فرمایا ہے سارے جہان دیاں روحاں اسرائیل کر دے جناب فاطمہ دی روح اللہ پاک نے ید قدرت دے نال آپ نکالی ہے جدو جناب فاطمہ دا وشال ہو گیا حسنین کریمہ نے اپنی ماں توجہ میرے وال فرماؤ چھاتی دے نال لیٹ گئے کتے جناب زینب تب لیٹیاں ہوئیاں نے کتے امام حسنین کریمہ لیٹی ہوئے نے میں تے آکھاں گا جلنا کھراں وچی ماں نہیں ہوندی جلنا کھراں وچی کوئی کوئی جلنا کھراں وچی ماں نہیں او نہ کھراں وچی چھا نہیں ہوندی او نہ کھراں وچی چھا نہیں پتر لکھواری پاویں جان بھی منگے وے ماما کو لوں کدے نا نہیں ہوندی ماما کو حضرات وشال پڑھیا تو انہوں کچھ نہیں آکیا جدی ماں نہ کرنے والی ہے وہ چپ رہے جدی ماں پیار کرنے والی ہے گل کے گج کے آکے ماما کو لوں کدے نا نہیں کوئی ماما کو لوں کدے پتر لکھواری جان بھی منگے وہ ماما کو لوں کدے روایات میں چاہتا جناب فاطمہ نے زندگی بیچی حضرت بی بی ام سلمہ نے بلا کے فرمایا اماں جی ذرا پانی دا اہتمام کر لو تاکہ میں غسل بھی کر لوا ایک روایات میں چاہتا ہے حضرت مولا علی نے آکھیا پیارے علی تسی میں نے غسل دینا جناب اسماء دے نال مل کے ایک روایت میں چاہتا خود آپ نے غسل پایا غسل کیتا اور جناب لباس پہنیا صدقے اس بی بی دے جس نے غسل و کفن دا خود اہتمام کر کے چار پائی تے لیٹیاں اور گنبد خضرات تے کعبۃ اللہ والمنہ کرتا کدی ادھر کدی ادھر کدی ادھر کدی ادھر ذکر خدا کر دیاں روح کف سے انصری تو پرواز کر انا للہ و انا الیہ راجعون جس نے پاک دامن دا انتقال ہویا وصال ہویا سیدزادے کدی ادھر کدی ادھر کدی ادھر کدی ادھر تے آپ دا جنازہ رات دے ٹائم اٹھیا جس نے جنازہ رات دے ٹائم چاند ایک نفوس قدسیہ اہل بیت دے کرانے دے اے پاک دامن دے چار پائی نو موڈا دے دیا قبرستان جنت البقیع وچ لے کے گئے جنازہ پڑھان والی شخصیت حضرت سیدنا ابو بکر صدیق دی سے حضرت مولا علی دا بھی ذکر ہوں میں تو دو میں روایتہ سنا دینا متا اگلے جمعان کیا کچھ ایت حضرت علی لکھے ہے حضرت مولا علی دا بھی ذکر ہوں کہ مولا علی نے جنازہ پڑھایا ہے لیکن معتبر تاریخ الخلفاء وچ امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ فرما دے نے اور بھی دیگر کتابیں فرما دے نے جس نے جنازے دا امام منتخب ہون لگا مولا علی کہنے لگے پیارے ابو بکر تو انو امام میرے مصطفیٰ نے مقرر کیتا ہے تے جنو کملی والا امام مقرر کرے فاطمہ دے جنازے دا امام بھی اوہی صدیق مقرر ہوئے گا تو آڈی موجودگی وچ میں مصلی امامت تے نہیں کھڑا ہوں گا حضرت ابو بکر نے پاک دامن سیدہ پاک دا جنازہ پڑھیا جیڑا سیدہ دا جنازہ پڑھے انہاں وچ کدی اختلاف ہو سکدا اللہ رب العالمین اہل بیت طہار دا نال پیار عقیدت رکھن دی اللہ توفیق عطا فرمائے چنگ بازار دے اندر حضور محدث اعظم رحمت اللہ علیہ دی یہ نشانی ہے محدث اعظم کیسٹ پیر جہانگیر رضوی صاحب پورے ملک پاکستان دے نامور علماء
اور اج تو 50-60 سال پہلے دے جڑے علماء سی انہاں دیاں خطابات بھی انہاں کول محفوظ نے. تشریف جدوں لے کے جایا کرو یہ ضرور خریدیا کرو تاکہ دوستاں نال تعاون بھی ہو جاندا ہے، مسلک حقاں دی خدمت بھی. چنگ بازار دے اندر حضور محدث اعظم رحمت اللہ علیہ دی یہ نشانی ہے. محدث اعظم کیسٹ پیر جہانگیر رضوی صاحب پورے ملک پاکستان دے نامور علماء اور اج تو 50-60 سال پہلے دے جڑے علماء سی انہاں دیاں خطابات بھی انہاں کول محفوظ نے. تشریف جدوں لے کے جایا کرو یہ ضرور خریدیا کرو تاکہ دوستاں نال تعاون بھی ہو جاندا ہے، مسلک حقاں دی خدمت بھی.